ٹردیاں پھردیاں میرے نبی کو موجزے مانگدے سن، کوئی موجزہ دکھانا۔ سرور کائنات نے فرمایا میں موجزے لے کے نہیں آیا، میں بن کے موجزہ آیا۔ ہاں، کوئی نبی ایک، کوئی دو، کوئی تین، کوئی چار موجزے لے کے آیا۔ عیسیٰ علیہ السلام مردے زندہ کر دے سن نا، ہے نا؟ تے قوم نے جدو آکھنا نا موجزہ وکھاؤ تے آپ نے مردہ ہی زندہ کر کے وکھانا، مردہ ہی زندہ کر کے وکھا دینا۔ تین یا چار مردے آپ نے اپنی زندگی زندہ فرمائے۔ جدو بھی قوم نے کہنا موجزہ وکھاؤ تے فرمانا میں مردہ زندہ کر کے وکھا دینا۔ ایک موجزہ لے کے آئے اوہی وکھا دیں دینے۔ موسیٰ علیہ السلام تین یا چار یا نو موجزے، مفتی احمد یار قنیمی فرماتے ہیں 9 موجزے موسیٰ لے کے آئے۔ جدو قوم نے موجزہ پوچھنا آپ نے انہاں 9 وچوں کوئی نہ کوئی دکھا دینا۔ پر جدو آئی نا مدنی دیواری تے جدو بھی انہاں موجزہ منگنا نا تے حضور نے فرمانا بھائی تسی اپنی اپنی مرضی دا مانگی جاؤ، میں اویں دا وکھائی جانا، میں لے کے نہیں، میں بن کے موجزہ آیا۔ اکرمہ کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم کو موجزہ تے دکھا۔ سرور کائنات نے فرمایا تو اپنی مرضی دا مانگ، میں پتر ہوئے دا ہی وکھا دینا۔ انہیں اکرمہ ابو جال دا بیٹا سی، انہیں دائیں بائیں دیکھیا کی موجزہ مانگا۔ انہیں ویکھیا کہ رسول کریم جڑے ہاؤس دے کنارے وضو کر رہے نا، اس ہاؤس دے دوسرے کنارے کو چھوٹا جا پتھر پہ ہے۔ اکرمہ جو ویکھ کے نا پتھر والتے کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم او جڑا پتھر ہے نا کدے انہوں بلاویں نا، وہ پتھر پانی تے تیر کے تیری بارگاہ چھاوے تے آ کے وہ پتھر تیرا پڑے کلمہ تے میں مان جاواں گا تو نبی ہے۔ ہن میرے وال ویکھیا جی حضور اکرمہ وال ویکھ کے فرمایا بس بس، کہنے لگا ہاں بس اینا جا موجزہ دکھا دے، او جڑا پتھر ہاؤس دے دوسرے کنارے میں انہیں اشارہ کریں تو آوے پانی تے تیر کے تیرا پڑھے کلمہ تے میں بھی کلمہ پڑھ لواں گا۔ ہاس کے میرے نبی فرما تو کلمہ پڑھن دی تیاری کر، او پڑھے پڑھے تو تیاری کر۔ ایک نظر میرے نبی نے اکرمہ والتے ایک باری اس طرح کر کے نا ہاؤس دے دوسرے کنارے وال اوتے کافی پتھر تے حضور فرمائی اکرمہ کیڑا پتھر بلانا ہے؟ کہنے لگا او اشارہ کیتا نا پتھر والا۔ قالند والی نے اگلی گائی کرما والے کبری اسے پتھر والے بیٹھے آؤ تے نبی کریم نے فرمائی کرما کیڑا پتھر کہاں لگایو پتھر، نبی کریم نے اجے بلایا نہیں، حضور فرمان لگے کیڑا او پتھر، اجے میرے نبی اشارہ کیتا اجے بلایا ہی نہیں، پتھر دیا دوڑا لگ گئی تے پتھر دی آواز آئی میں آیا جی میں آیا جی، میں پتھر دوڑ پیا نہیں، گل نہیں سمجھے یہ تے نبی ہے نا۔ انڈیا دا شہر احمد آباد اتھے اللہ دے ولی گزرے نے حضرت قطب عالم رحمت اللہ علیہ اچھ شریف دے سادات خاندان دے بچوں نے آئی کو رات دا ویلا سی، تہجد نماز دا ویلا تے آپ وضو کر کے نا تہجد نماز مسجد چ پڑھن جا رہے تے راہ وچ اندھیرے چ کسے چیز نہ ٹھوکر لگی تے جڑی چیز نہ ٹھوکر لگی نا دے قریب بیٹھ کے نا تے اندھیرے چ انہوں ہاتھ لگا کے فرما دینے ہو رہے لویا ہے کہ لکڑی ہے، ہو رہے پتھر ہے، ہو رہے کی ہے لکڑی ہے، لویا ہے، پتھر ہے، اٹھ کے فرما لگے ہو رہے کی ہے۔ صبح لوگاں نے جدو اس چیز نو ویکھیا تے لوگ ویکھ کے حیران ہو، ایک پاسے لویا ہے، ایک پاسے پتھر ہے، ایک پاسے لکڑی ہے، ایک پاسے ویکھ کے لوگ کہتے ہیں اے ہو رہے کی ہے، اے ہو رہے کی ہے۔ آج بھی عجیز آپ دے نظار تے احمد آباد موجود ہے، انگریز اپنے دور دے اندر کتکلی بابیاں چی عورت لے گئے، کہنے والے رپورٹ آئی، رپورٹ لکھے ایک پاسے لویا ہے، ایک پاسے لکڑی ہے، ایک پاسے پتھر ہے، ایک پاسے ہورے کی
غلامہ دے لبا چو نکل جائے اللہ انج پورا کر دیں گے آ بابا فرید نہ بولو سبحان اللہ گھر جا کے بولے آ جائے واہ میری لنگر کھانا لی قوم لنگر کھوا کے ووٹ لے لیں دے سبحان اللہ بے شک جی بے شک لنگر ملدا بھی سنیاں نوں ہی ہے کدی غور نہیں جی کیتا جڑے حضور دا نہیں میلاد مناوندے انہاں نوں حضور دا لنگر بھی تے نہیں لبدا لنگر تے لبدے ہی سنی ماواں دے پتراں نوں ماواں نے دسے یہ پترا تو پلے حضور دے لنگر تے نہ مال اولاد دا صدقہ تے نہ کاروبار دا صدقہ اسی تے کھانے آ یارو خدا دے یار دا صدقہ اسی تے کھاندے حضور دا صدقہ بابا فرید گنج شکر پاک پتن دی نگری دا تاجدار آپ نو ملن واسطے آیا ملتان دی نگری دا تاجدار حضرت خواجہ حضرت خواجہ بہاؤدین زکریہ ملتانی رحمت اللہ علیہ زیارت لیا ہے نا دو میں یار کٹھے بیٹھے تو کرسی تے بیٹھے دونوں اس طرح سامنے آمنے سامنے بیٹھ گئے تھے حضرت بابا فرید نو حضرت خواجہ بہاؤدین زکریہ ملتانی فرماتے نے فرید صاحب اے بابا فرید جی ولایت دی کیڑی منزل تے پہنچے ہو ولایت دی کیڑی منزل تے پہنچے ہو اے حضرت بابا فرید گنج شکر فرمان لگے حضور جیڑی منزل پہ پوچھ دے ہو نا جیڑی کشت کرسی تے تسی بیٹھے ہو نا انہوں جے میں کدے آکھا نا اڑ اجے آپ نے انہا ہی آکھا جے میں آکھا نا اڑ تے کرسی اڑ پئی حضرت خواجہ بہاؤدین زکریہ ملتانی ہو اوپر جا کے لگے بابا جی میں نو نیچے تھا تے بابا فرید فرمان لگے آجا تھلے میں آجے کدوں آکھا اڑو آجے تے میں گالی بھی کر دا آجا وہ بوئے دے لنگر کھان والے دا آ حال ہے میرے نبی نے جب پتھر نو اشارہ نہیں کیتا بس پوچھیا فرمایا کیڑا پتھر اکھے جی ہو فرمایا او تے پتھر پانی تے دوڑ دا پہ آوے تے اکھے جی میں آیا جی میں گل سنا دے ماں عیسیٰ نے تے مردیاں نو زندہ کیتا نا تے مردے کدے زندہ سن انہاں چو روح نکل گئی مردہ ہو گئے عیسیٰ نے دوبارہ روح واپس لے آندی او زندہ ہو گیا اے عیسیٰ دا موجودہ انہاں نے مردے زندہ کیتے پر زندہ او کیتے جڑے کدے زندہ سن ویکھ میرا نبی پتھرانو جنہ چو زندگی دا تصور ہی کوئی نہیں روح دا تصور ہی کوئی نہیں اشارے تے پتھر دوڑ دے بھی نہیں تے بول دے بھی نہیں دوڑ دے بھی نہیں تے اسے بات ہے آجی بول کے گندیوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء میری کیا بات ہے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء نبی حضرت یوسف علیہ السلام کا کمال ہے اللہ نے ایڈا سونا یوسف نو بنا کے بھیجے آؤ جیڑا یوسف نو ویکھ گئے اودا یا تے کلیجہ پھٹ جاندا ہے یا اودا پتا پھٹ جاندا ہے یا او مر جاندا ہے یوسف دا کمال ویکھ کے برداشت نہیں ہوندا کوئی انگلیاں کٹدا کسے دا جگر پھٹ جاندا ہے کسے دا دل پھٹ جاندا ہے کسے دا پتا پھٹ جاندا ہے یوسف نو ویکھ کے دنیا مرضی رہی یوسف دا حسن ویکھ کے دنیا مرضی رہی کملی والے آؤ تیرے حسن کو قربان جاواں یوسف نو ویکھ کے دنیا مرضی رہی ہے کملی والے قبر چونے ویکھ کے مردیاں اٹھ کے اوتے حسن ویکھ کے مردے حسن ویکھ کے مردے اتھے حسن ویکھ کے مردے زندہ اٹھ کے بہ جاندے سنی ماں دا پتر بولے سبحان اللہ اور اچھا بولو سبحان اللہ کہنے دے والی صلی اللہ علیہ وسلم دی میں کیڑی کیڑی شان سناوا دی کیڑی کیڑی رفعت سناوا اللہ فرمایا برفعنا
لکا ورفعنا لکا، سارے بولو ورفعنا لکا. اچھا جی سبحان اللہ پھر بولو. میں آج بھائی تقریر اپنی مرضی دی سنانی ہے، فرمائشاں دے آٹھ ڈھیر لگے نے میری چولی وچ کاغذات دے، میں سارے نال لے چلے ہیں. پھر جس دن آیا پھر آگے تہاڈی فرمائشاں پوریاں کراں گا. اج مینوں اپنا رانجھا راضی کر لیندے ہو بھائی، جڑا انہاں موضوع دیتا میں این اودے تے گفتگو کر رہا ہوں. اس کے بعد جی بول کے کہندا کر ذکر مدینے والے دا کتے بیچ بھلائی تیری ہے، ایک بار کو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے. جیتا جیتا ایمان مل کے میرے نال پڑے، ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی. ایک کہتے ہیں سانو سنا کل ساری سرکار دیئے، میں انہیں کہہ رہا ہوں ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی. اقبال نے دیا کہ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں. ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے، پھر خدائی نہیں خدا بھی تیرا. ایک بار تو ہو جا سونے دا پھر ساری. کملی والے جڑے ویلے ہجرت کر کے مدینہ طیبہ آیا، ایک دل فرمایا صحابہ آؤ ذرا مدینے دے باہر چلیے. مدینے دے باہر آ کے فرمایا مدینے والے صحابہ ادھر آ جاؤ، مکے والے صحابہ ادھر آ جاؤ. دو ٹولیاں صحابہ دیاں بنا لیا. فرمایا تیر تے کمان پکڑ لو. عرض کی تھی کملی والیا حکم ہوے. فرمایا سی ہجرت کر کے مدینے آیا، ہن ابو جہل نے مدینے تے حملے کرنے نے. آؤ صحابہ میں تانوں جنگ دے طریقے سکھاواں. جڑ ویلے صحابہ تیار ہو گئے، نبی کریم نے فرمایا مدینے والے ہو تسی تیر چلایا جے، مکے والے تسی روکے آج. پھر مکے والے تسی تیر چلایا جے، مدینے والے تسی روکے آج. جڑ ویلے طریقہ سکھا لے آؤ، نبی کریم ٹورے ٹورے مکے والے صحابہ سے جا کے کھلو گئے. فرمایا صحابہ میں انہاں نالا. نبی کریم مکے والے صحابہ سے کھڑے آئے ہو. فرمایا مدینے والے تیر مارے اسی روکنے آ، کوئی صحابی تیر نہ مارے. دوسری باری فرمایا صحابہ تیر مارے اسی روکنے آ، کوئی صحابی تیر نہ چلاوے. تیسری بار فرمایا مدینے والے ہو تیر چلائے اسی روکنے آ. مدینے والے عرض کی تھی کملی والے آپ ہی آکھیا کہ میں انہاں نالا جنہاں نال تو ہو جائے انہاں نو کون مار انہاں نو کون مارے جنہاں وال حسین دا نانا ہو جائے. ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے. ایک بار تو ہو جاؤ سونے دا پھر ساری خدائی. حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ یاد رکھے گا 18 ذوالحج دا دن گزرے آؤ. یہ حضرت عثمان غنی دی شہادت دا دیہڑا ہے. یکم محرم دا دن آ رہا. یہ حضرت عمر فاروق دی شہادت دا دیہڑا ہے. سنیو ساڈے دن انہاں دنوں نوں منایا کرو. حضرت عمر فاروق مدینہ طیبہ دا حکمران خلیفۃ الرسول. اج کوئی 2 4 5 مربیاں دا چودھری ہے. عمر ہوے جڑا پائی لکھ مربیاں دا کلائی وارث ہے. نوجوان ایک دن بکریاں چار دیا. حضرت عمر فاروق دوپہر دا ویلا ایک درخت دے سائے تھلے اپنی باز
بازو دا سرانہ بنا کے لیٹے نہیں. اچانک ایک یہودی گزرے انہیں دیکھا ہے عمر کتا نام سن کے کیا سرو کسرا دیا نیتا اڑ جا دیا. آپ کی تلوار بھی درخت نال لٹکی. انہوں خیال ہے عمر کلا ہی لیٹے آئے اج میں دا کم تمام کر دے وہاں. عمر دی تلوار اتار کے یہودی جڑ ویلے حملہ کرن لگے اچانک دو شیر ظاہر ہوئے. شیر کب لے کے پہ یہودی کو نہ تلوار نیچے گر گئی. عمر فاروق نے اٹھ کے تلوار پکڑ لی. یہودی پہ اکھاں بتائے. آپ نے فرمایا تو کی سمجھدا ہے میں سو گیا ہاں جدے نال یاری لائی ہو تے پیا جاگدا ہے. درخت وچوں آواز آئی عمر تو ساڈے دین دی راکھی کری جاؤ پھر تو سو جائیں اسی تیری راکھی کریا کرانگے. نالے آواز آئی ایک بار ہو جا سونے دا پھر ساری خدائی. جیدہ جیدہ امام پڑھے ایک بار ہو جا سونے دا پھر ساری خدائی. حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ جڑ بلے آپ مدینہ طیبہ تو گورنر بڑھ کے مدائن گئے. ایک دن آپ دے گھر مہمان آئے. دروازہ کھڑکا کے پوچھا گورنر صاحب کتنے نے. گھر والے آیا کہ آپ بکریاں چارن گئے. کہتا گورنر بکریاں پہ چار دائے او جنہ دی تربیت مصطفیٰ نے فرمائی. سلمان فارسی مسئلہ پوچھا کتنے گئے نے. گھر والے آیا بکریاں چارن گئے نے. آپ دا مہمان جڑ بلے جنگل سے آیا کہتے سلمان فارسی بکریاں پہ چار دینے. جڑ بلے سینے لگا کے مہمان ملے. فرمایا بھوک لگی ہے. کہنے لگا بھوک لگی ہے. سلمان فارسی نے آسمان بل بیٹھے پرندیاں دے گول اڑتا جا رہا. ایک پرندے نہ کہنے لگے دریا میں تیرے نال کم ہے. پرندہ کے ہاتھ دی تلی تے بیٹھ گیا. ہرنا دا ٹولا پیا جاتا ہے. ہرنا کہنے لگے اے دریا میں تیرے نال کم ہے. ہرنا کے قدم پیا چمدائے. فرونا کہنے لگا لجی پالا انہوں کیوں بلایا دے. فرمایا تیرے کھانے دا انتظام کیتا ہے. کہنے لگا لجی پالا یہ جنگل دے جانور تیرے آنکھیں کدوں دے لگ دے نے. سینے لگا کے فرماؤں لگے جدو دا میں سونے دا ہو گیا سارے ہی میرے ہو گئے. سبحان اللہ. ایک وار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تو سونے دا ہو کے تے ویخ. خدائی بھی تیری تے خدا بھی تیرا کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں. یہ جہاں چیز ہے کیا لوح و قلم. نبی کریم دے صحابی حضرت ابو رافع 50 ہجری وچ افریقہ جہاد کرن گئے تے جنگل وچ آپ نے چھونی بنا لی سی فوجیاں دی. تے افریقہ دے جنگل بڑے مشہور نے. جنگل وچ درندے شیر سب تے حضور دے صحابی حضرت ابو رافع جنگل دے کنارے کھلو کے فرمان لگے ہوئے جنگل دے جانوروں اسی آیا نبی دے صحابی تے جے آپ جنگل چو چلے جاؤ تے گل بہتر ہے نہ گئے تے سویرے اساں تے بھیج ہی لینا ہے. لہذا چلے جاؤ اساں تے چھونی بنانی ہے. تاریخ دی کتب وچ لکھا ہے کہ حضرت ابو رافع رضی اللہ تعالی جو جنگل دے کنارے انہاں وقت فرمایا نا اسے ویلے ادھی رات دے ویلے جنگل دا شیر بھی اپنے بچے اپنی کنڈ تے چوک کے ٹریا لگا جا رہے ہیں. سپ اپنے بچے لے کے ٹریا لگا جا رہے ہیں. پرندے تے درندے تے چرندے اپنی اپنی اولادہ لے کے جنگل چھوڑ کے جا رہے تے نالے جاندے کہندے جا رہے ایک وار تو ہو جا سونے دا پھر ساری خدائی بولو بولو ساری خدائی. نوجوانوں میں کدہ ذکر کر رہا. اللہ فرماندہ ورفعنا
لقد کر ذکر مدینے والے دا پھر ساری خدائی تے ایک وار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے تھکے تے نہیں پکی گالے بھائی ہاتھ کھڑے کرو سارے جڑے جڑے تھک گئے ماشاءاللہ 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 چلو ہون ہاتھ چکے بولو ہون میں کچھ نہیں کہتا بھائی تھوڑا جا زور لگا کے بولو بھائی بس میں زیادہ دیر توڑی سمجھ خراشی نہیں کرنی اس آیت مبارکہ دے ایک ایک لفظ دے گفتگو کریے نوجوانوں علیحدہ علیحدہ تقریر تیار ہو جان دیا اللہ فرماتا تو ذکر کرے اکر میرے محبوب دا جدو واری آئی نا نبیان دی اللہ فرما وذکر فی الکتاب ابراہیم فرمائے ذکر کرو کتاب جو میرے ابراہیم دا کدھر فرما وذکر فی الکتاب اسماعیل ذکر کرو کتاب جو میرے اسماعیل دا کدھر فرما وذکر فی الکتاب ادریس ذکر کرو کتاب جو میرے ادریس دا الف لام دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھو اللہ نے ایک بار قرآن چ نہیں کر فرمایا کہ وذکر فی الکتاب محمد کہ محمد دا ذکر کرو عرض کیتی یا اللہ قرآن چاہیے آکھے نبیان دا ذکر کرو اے فرمایا ابراہیم دا ذکر کرو اے فرمایا اسماعیل دا ذکر کرو اے فرمایا ادریس دا ذکر کرو تے جیڑے محمد تے قرآن نازل فرمایا او دے بارے آکھے نہیں او دا ذکر کرو اے دیکھی وجہ ہے اللہ فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی فرمایا نبیان دا ذکر تسی کرو محمد دا ذکر میں آپ کو فرشتیاں دے نال پہ کرا تسی سارے نبیان دا ذکر کرو یار دا ذکر میں آپ پہ کرنا وہ دے ذکر دیا بلندیاں کی سناواں رب آپ وہ دے ذکر کرے گرامی قدر حضرات ایک دن جبریل آئے وہی لے کے میرے نبی دی بارگاہ تے جبریل وہی سناواں لگے تو حضور فرمایا جبریل اچھا جی بسم اللہ آپ نے فرمایا جبریل یہ روز ادھر پیغام لے کے آنا ہے کہ آج ایک میرا نہیں لے کے جانا جبریل عرض کی تھی ماہیہ حکم ہوئے فرمایا جا میرے اللہ دی بارگاہ چو پوچھ کے آ کہ یا اللہ تیرا محبوب پوچھ دا تینوں کائنات چو سارے تو چنگی جگہ کیڑی لگ دیئے تے مندی جگہ کیڑی لگ دیئے ہائی صاحب بڑے چائیں گئے جبریل جدو واپس آئے نا تھوڑی دیر دے بعد میرے نبی ویکھے جبریل دا حال بے حال رنگ اڑے آتے بال بکھرے تے عجیب حالت جبریل دی سرکار نے فرمایا جبریل ہی کی حالت بنائی عرض کی تھی کملی والے روز اللہ دا پیغام لے کے تو ہاڈی بارگاہ چاندہ سا روز 40 سال دی جدو حضور دی عمر مبارک ہوئی تے جبریل پہلی وحی لے کے آیا پہلی بار آیا ٹوٹل میرے نبی دی 63 سال حیات طیبہ ظاہری ہے 40 سال عمر جس دن جبریل پہلی بار آیا تے 23 سال آیا وحی لے کے 23 سالاں دے اندر جبریل میرے نبی دی بارگاہ 24,000 بار آیا کنی بار پھر بولیو جڑے نوجوان بی ایڈ تے ایم ایڈ کر رہے نا جڑے اکاؤنٹنگ دے بڑے ماسٹر نے انہوں سویرے جا کے نا تے آکھیا جے ضرب دے کے ذرا ویکھو بھائی 23 سالاں نو 24,000 تے ضرب دے کے ویکھو جبریل روز کنی باری آوندا علماء فرماندے نے 23 سال نو جدو 24,000 تے تقسیم کریے تے اے جبریل روز میرے نبی دی بارگاہ 3 بار آندا سی کنی باری بھائی جنہوں سمجھ آئیے میری محنت ضائع نہ کرو یار کنی بار جبریل روز آندا ہے بے لقائے یار ان کو چین آ جاتا اگر یوں نہ آتے جبریل بار بار صدرہ چھوڑ کر اللہ حضرت دے چھوٹے بھائی امام حسن رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ فرماتے نے بے لقائے یار ان کو چین آ جاتا اگر بار بار آتے نہ یوں جبریل صدرہ چھوڑ کر 3 باری روز میرے نبی دی زیارت کرنا ہوتا ہے جبریل کسی نبی کو ساری زندگی چ صرف 1 بار آیا کسی کو 2 باری کسی کو 3 باری اتھے روز 3 باری آج جبریل آئے تے نبی کریم نے فرمایا نا کہ کی حال بنایا عرض کی تھی کملی والے روز اللہ کا پیغام لگے سونے آئے آج تیرا پیغام لگے گیا جڑے ملے میں سدرہ تے جا کے عرض کی تھی یا اللہ تیرے نبی کا پیغام لگے آیا اللہ فرمایا جبریل ذرا نیڑے آ جاؤ نیڑے گیا اللہ فرمایا اور نیڑے آ جاؤ اور نیڑے گیا اللہ فرمایا اور نیڑے آ جاؤ عرض کی تھی کملی والے آؤ اللہ اینا نیڑے بلا لے آؤ میرے بھی اللہ دے درمیان
70,000 پردے رہ گئے او تجلیات دیکھ کے آیا جڑی میری برداشت وچ کوئی نہیں صحیح بال والے جڑا نبی دا پیغام لے کے جاوے او اینی بلندی تے جاندا ہے او کتھے پہنچیا ہوے گا جنوں رب فرماندا ورفعنا بلندیاں ہی رب نے ساری عطا کر دیتی ہیں اس نبی دیاں بلندیاں نو مکی بیان کرائیں او دے تے پیغام لے کے یہ جاگ دے تے میں گل سنا دے ماں مکہ فتح کیتا نا حضور نے جس دن حضور فرمایا علی کی فرمایا پھر بولیو کی نہیں اے او نا ہے جڑا ہر بندہ نہیں بول سکتا بھائی ہر بندہ تو نہیں نا علی کر سکتا بھائی پکی بات ہے قسم بخدا میں کہنا اے نا ہر بندہ نہیں لے سکتا پتہ کیوں میرے نبی نے فرمایا علی منافق تیرے نال محبت نہیں کر سکتا تے مومن تیرے نال دشمنی نہیں رکھ سکتا میں اس تو کہہ رہا ہوں ہر بندہ تے نہیں نہ کہہ سکتا علی کی ویکھو نا سجے کھبے ذرا ویکھ کے بڑے آجے کی نہیں بھائی مزہ نہیں آیا ذکر علی انج نہیں کرے دا بھائی علی کتھے نہیں میرا دل کرتا ہے پہلے میں تو انہوں دسات کہ علی علی اسی کیوں کرنے ویسے سننی میں ضمنہ نرز کرن لگا نبی کریم علیہ السلام نے دور مقدس دے بعد جدو تھوڑا فتنیاں دا دور آیا نا صحابہ فرماتے نے پتہ نہیں سی لگتا بندہ مومن کیڑا تے منافق کیڑا تے اسی ذکر علی بیٹھ کے شروع کر دینا جیڑا بندہ علی دا ذکر سن کے ہس پیندا سی اسی سمجھ دے سب بندہ اپنا ہی ہیں تے جڑا ذکر علی سن کے متھے تیوڑی تے وٹ پاندا سی اسی سمجھ دے سب بندہ منافق ہے ممبر تے بیٹھ کے تے ممبر والے دی قسم اٹھا کے کہنا صحیح بال والیو اج بھی علی دا نام لے لیے بندے دا پتہ لگ جاندا جے اج بھی علی دا نام لئیے تے بندے دا ہونے پتہ لگ جائے لے چلا میں تانوں آدم چشتی دے دربار ہوتے سنی ماں دا پتر بولے سبحان اللہ آدم جی دی کہندا ہے اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل نظر کی آنکھ کا تارا عجب نہیں جدو علی دا نام پتہ کیوں پڑھی دا علی پھر بولے کی ہاتھ بلند کر کے کی علی والا بولے نا کی کہنا ہے اہل نظر کی آنکھ کا تارا علی علی پھر پڑھو علی اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل نظر کی آنکھ کا تارا گل سن لو تاکہ تسی آسانی نہ پڑھ سکو دروازے نا لکڑی دا لوہے دا کوئی المونیم دا دروازے نا ہیں اسی اپنے گھر دا دروازہ کھولیے یا بند کریے تے دروازے چو آواز آندی ہے چین آندی ہے نا آواز دروازے دے قبضے بچو آواز آندی ہے چین میں کتابہ چ پڑھیا فرشتے جدو جنت دا دروازہ کھول دینے تے آواز آندی ہے علی جنت دا ہوں دروازہ دس رہا بھائی ایتھے وہ نہیں ہونا جڑا علی علی کھردہ رہا ہے اجے بھی نہیں تسلی ہوئی تے میں اگلی گل سنا دے بھائی نبی کریم فرماتے نے میں معراج دی رات جدو شب معراج گیا نا آسمان تے حضور فرماتے نے میں جس آسمان تو گزریا میں نے اس آسمان دے فرشتیاں پوچھیا حضور علی دا کیا حال ہے تے نبی کریم فرماتے نے میں فرشتے نے پوچھا تہانوں علی دا کیویں پتہ ہے تے فرشتے کہنے لگے کملی والے علی دا کنوں نہیں اچھا بھائی ہن جنوں علی دا پتہ ہے وہ میرے نال رل کے پڑے گا پتہ کھنج پڑھنا ہے کھنج بھائی ہاتھ نہیں سارے جب کھڑے کیتے کھنج پڑھنا ہے تو مل کے دارے پڑھئے اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل نظر کی آنکھ کا تارا اے اہل نظر کی آنکھ کا تارا علی
لوگوں یہ مغفرت کی سند ہے ہمارے پاس کہ ہم ہیں علی کے اور ہمارا علی والا بولے ہم ہیں علی کے اور ہمارا علی علی فتح مکہ دا دیارہ میرے نبی فرمایا علی جیتے بیعت کی تھی کملی والیا حاضر آؤ فرمایا علی آؤ میرے موڑیاں کے پوٹ توڑ دے اج کی تھی کملی والیا میں لیا تسی نبی ہو میں نبی دے موڑیاں تے کی میں بیٹھ جاؤں فرمایا اج کی تھی کملی والیا تسی علی دے موڑیاں تے آ جاؤ میرے نبی ہنس کے فرمایا پر نبی دا پار نہیں چھپیا علی پر نبی دا پار نہیں چھپیا جانا فرمایا علی میرے کدیاں تے آ جاؤ مولا علی نبی دے موڑیاں تے آئے نالے بھوت توڑ دینے نالے ہس دینے نیچے دلے کے فرمالی ہسدا کیوں ہے اب کی دی کملی والے آؤ میرے موڑیاں تے کھڑا آواں خدا دے عرش دے نال پیا لگ جائے کہ آنکھیں عرش دا بابا پھڑ کے عرش زمین دے لائے آواں فرمایا چپ کر کے کام کری جا جیڑے بلے علی نے پت توڑ لے میرے نبی فرمایا زمین سے آ جا مولا علی نے چھلانگ ماری پھر مسکرات ہے حضور نے فرمایا ہن کیوں ہنسے آئے عرض کی تھی عرش تو چھلانگ لگائی سٹ نہیں لگی ہنس کے میرے نبی نے فرمایا کہ عرش تے چڑھان والا نبی ہوے لون والا جبریل ہوے سٹ جویں لگ سکدی ہے صحیحاں دے پڑھے لکھے نوجوانوں او جڑا نبی دے موڑیاں تے بیٹھ گئے او دا سر عرش نال لگ جائے تے جڑا ورفانا مرض کیتے جننے مرضی دے دیو میں نال لے جانے آج ساتھ آج میں مرضی اپنی کرنی ہوئی بڑے میں نے پیغام ملے ابھی سنا دیو ابھی شیر سنا دیو اب واقعہ سنا دیو میں جمع کری جا رہے ہیں انشاءاللہ میں کسی ویلے آکے سارے سنے یہ سارے میں ہی سنائے نہیں میں نے یہ سارا کو جاؤں دا بھئی الحمدللہ کریم دے جوڑے اندہ صدقہ ورفانا لکا ذکر پتھر کرے ذکر نبی دا جانور کرے ذکر نبی دا درخت کرے نبی ذکر نبی دا چاند کرے ذکر نبی دا سورج کرے ذکر نبی دا مقدی مقادمہ جگ کرے ذکر نبی دا رب کرے ذکر نبی دا حدیث پاک کے چاہوں دا اور کوئی سیرت نگار ایسا نہیں جنہیں اے حدیث پاک اپنی کتاب دی زینت نہ بنائی ہوئے کوئی محدث ایسا نہیں نبی کریم ایک دن مدینہ طیبہ تو بعد جنگل بار گزر رہے تو میرے نبی دے کارنے چاواز آ رہی ہلکے ہلکے نہ کوئی بڑے درد نال پہ بول دا یا رسول اللہ یا خالص سنی دی پہچانے ہوں دی ہو کہندہ یا پھر بولیو یا میرے نبی تے میں کرنا کاری غلام علی صاحب حدیث پاکے جاندے حضور دے کرنا بڑی دردناک آواز کو بڑی دردنال پہ بول دے ایک کیا جا رہے یا رسول اللہ با الفاظ دیگر کماتے آواز آ رہی یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحر غم مغرقن خذ یدی سہل لنا اشکالنا یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ میرے نبی دائیں بائیں دیکھے کون ایڈے درد نال منو پہ پکار دے کون پہ پکار دے پکارن والا نظر ہی نہیں آ رہا مولا علی فرماتے نے کہ دن میں حضور دے نال مکہ دے پہاڑاں جو گزر رہا فرماتے نے فَمَسْتَقْبَلَهُ جَبَلٌ وَلَا حَجَرٌ إِلَّا وَهُوَ يَقُولُ السَّلَامُ عَلَيْكَ يَا رَسُولَ اللَّهِ
فرماندے نے رات جڑا بھی پتھر تے درخت آیا دے جو آواز ہوندی ہے السلام علیکہ یا او بولو یا آج جڑا یا رسول اللہ کے لوگ کہندے بدعتی تے مشرک ہو گیا اور کدے مدینے دیاں حدیثاں پڑھ کے ویکھے صحابہ کہندے نے پتھر بھی کہندے سن تے درخت بھی کہندے سن یا قولیں دے والی دے کلنا جی علی علی آوازیں آ رہی ہیں کہ آوازیں کی آ رہی ہیں سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی عشاء دی نماز پڑھ کے بیٹھے ہو رات ساری گزر گئی ہے انعام ملن دا ویلا جے قبولیت دا ویلا آ گیا اکھیاں بند کر لو ہاتھ بلند کر لو اپنی جھولی خالی کر کے آنکھوں مدینے دی والیاں ساری رات تیری یاداں گزاری ہے کملی والے ساری رات نعتاں پڑھدے سنتے رہے اپنی زندگی دے سارے ہوکے ہاڑے ہاواں اپنی جھولی چ رکھ کے اکھیاں بند کر کے رو کے ہاڑے عرض کرو اسی یار دی مرضی ہوندی جے کدے اوتھے بلا کے دے دیندا جے کدے گھر آ کے دے دیندا جے تسی بھی مل کے پڑھو سناواں کی درداں دی کہانی یا مجھ پا دیو سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ میرے آقا نے دائیں بائیں بیٹھیا کون پیا جنگل چ پکار دے سرکار جڑ ویلے جھاڑی دے قریب گئی میرے آقا نے دیکھیا کہ پکارن والا انسان نہیں جنگل دا جانور ہرنی ہے ہرنی دا پیر پھندے چ پھسیا ہرنی نالے روندی ہے نالے پیر والی اشارہ کردی ہے تے نالے کہندی ہے خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ میرے آقا قریب جا کے فرمایا کیوں بے پکارنی ہے عرض کر دیا کملی والیا یہودی نے پھندا لگایا اج 3 دن گزرے پھندے سے پھنس کے بیٹھی کملی والیا آزادی دے فرمایا میں بھی آزاد کر دیواں یہودی نے پوچھنا میرا شکار کتنے وے عرض کر دیا کملی والیا اور سامنے پہاڑ او دے وچ غار او دے وچ میرے دو چھوٹے چھوٹے بچے ہیں اج 3 دن گزرے بچیاں ماں دا دودھ نہیں پیتا کملی والیا آزادی دے وعدہ کرنی بچیاں نوں دودھ پلا تے شام تو پہلے آ جاواں میرے نبی نے بکری دا تے ہرنی دا پیر کھولیا اتنی چھلاکا مار دی لگی جا رہی میرے نبی نے فرمایا ٹھہر جا ہرنی ٹھہر گئی اپنا پیر میرے نبی نے پھندے سے رکھیا فرمایا جب تک تو نہ آئی تیری جگہ میں رواں جاؤں ہرنی چھلاکا مار دی لگی جا رہی ادھر یہودی آ گیا کہنے لگا محمد میرا شکار کتھے فرمایا او لگی جا رہی کہنے لگا کیوں چھڑایا فرمایا فکر نہ کر آ جائے گی کہنے لگا پھندیاں چ نکلے کدے جانور نہیں آئے فرمایا آرام نال بیٹھ جاؤ محمد نال وعدہ کر کے گئی سورج ڈوبن تو پہلے آ جائے گی ادھر ہرنی جڑے بیلگار دے دروازے چ پہنچی او دے بچے بھی اونی کا کر دینے بچے ماں جب مارے ہرنی کہنے لگی بچے جلدی کرو دودھ پی لو میں جان
کے اما دن دن دے بعد آئی ہے پھر جان دیا گلاں بھی کرنی ہے کہن لگی میں نبی نال وعدہ کر کے آئی بچے کہن لگی اما پھر اساں بھی دودھ نہیں پینا اساں نبی ویکھنا ہرنی اپنے بچے لے کے آ رہی ادھر سورج ڈوبتا لگا جا رہا یہودی کہن لگا محمد آوے سورج ڈوب گیا فرمایا آوے ہرنی بھی آ گئی ہرنی آ کے نبی دے قدم چم دی کہن لگی سونے پیر اٹھاؤ میں آ گئی میرے نبی نے پیر چکیا ہرنی نے اپنا پیر پھندے تے رکھیا یہودی دیاں چیخاں نکل گئیاں کہن لگا سونے اج پتہ چلے آئے انساناں دے نہیں جانوراں دے بھی رسول ہرنی دا پیر کھول کے کہن لگا کملی والے آؤ انہوں میں آزاد کیتا لگا مار بھی بچیاں نوں لے کے جا رہی جڑے ویلے ہرنی لگی جا رہی میرے آقا دیکھی جا رہے یہودی نبی دے قدم پھڑ لے کہن لگا کملی والے انہوں تے میں آزاد کیتا جاندا کلمہ پڑھا مینوں تو وقت آزاد کرائی سنا لیں توجہ ہے نا بھئی سارے میں تینوں کی سناواں کون کون دا ذکر کردا ہے ورفعنا اللہ کا ذکر پتھر کرن او دا ذکر درخت کرن او دا ذکر حجر تے شجر کرن او دا ذکر او دے ذکر نو رب نے اسیاں بلندیاں تا فرمائیاں گرامی قدر حضرات گل ساری جڑے پتھر درخت جڑے ویکھ رہے میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماندے نے میں ایک دن باغ وچ گیا تے میں ویکھیا سارے پھل دا درخت تے ٹہنیاں لٹکریاں تے وچ سرو دا بوٹا تے سیدھا ہی اکڑ کے کھلوتا قریب جا کے فرمان لگے تیری ساری برادری جھک کے کھڑی تو بڑا اکڑ کے کھلوتا ہے تے فرماندے نے سرو دے بوٹے چوں درخت وچوں آواز آئی محمد بخشا انہاں نوں یار مل گیا مینوں اڈیکاں لگیاں ہوئیاں نے میاں صاحب اسے ہی سرو دے درخت نے ٹیک لگا لی تے آپ نے لکھیا فرماندے نے سرو آزاد حیران کھلوتا پیر زمین وچ گڈے اچھا ہو رستہ ویکھے متاں یار کی تو سر کڈے آج جڑے درخت کھلوتے نہیں نا یہ مصطفیٰ دیاں اڈیکاں چ کھلوتے ہوئے نہیں اکھاں تاڑے لگیاں ویکھن رستہ یار سجن دا وہ جنہاں نوں اڈیکاں ہون نا ماہی دیاں او انجی یار دیاں راما چو کھلو کے دستے اڈیک دے درخت تے پتھر تے شجر تے حجر تے او کیڑا ہو جڑا مصطفیٰ دا ذکر نہیں پیا کردا اللہ نے یار دے ذکر نو بلندیاں ہی عطا فرما دیتیاں نہ گرامی قدر حضرات آخری گل اس حوالے دی تے اجازت پھر کدے آئے تے لمبیاں گفتگو کران گے جب نبی کریم علیہ السلام نے دنیا تو پردہ فرمایا نا جب سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے دنیا تو پردہ فرمایا او بلال جڑا ہر ویلے یار دا نالے مکھ ویکھدا ہے تے نالے یار دا ذکر کردا ہے کسی کو دیکھتے رہنا نماز تھی تیری ادائے دید سراپا نیاز تیری علامہ اقبال فرما دے ادائے دید سراپا نیاز تھی تیری بلال کسی کو دیکھتے رہنا نماز تھی تیری وہ جڑا ہر ویلے یاروں نالے ویکھدا تے نالے یار دیاں آزاناں نام دیاں پڑھدا جدو کملی والے دنیا تو پردہ فرمایا وہ بلال دیتے دل دی دنیا ہی اجڑ گئی نبی کریم جڑی اونٹنی تے سفر فرما دے اونٹنی 3 دن حضور دی قبر انور کول بیٹھ کے روندی نہیں نہ کچھ کھاندی تے نہ کچھ پیندی سرکار نظرین آئے تو دکھلو برداشت نہ ہویا انہیں مدینے دے کنویں چ چھلانگ مار کے جان قربان کر دیتی نبی کریم دا گدہ یا پھور جدے تو حضور سواری فرما دے وہ گدے نے 3 دن مدینے دی گلیاں چ روندا نالے پھردا نالے حضور نو ڈھونڈ دے
سرکار نظرین آئے تو نے مدینے دیاں دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتی. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی حالت ہو گئی. سارا دن مدینے دے باہر جا کے نہ تے رستے چ کھڑے رہندے نے. شام ہوندی تے گھر آ کے روندے نے تے گھر والے پوچھدے حضور دن کتھے گزاریا جے؟ تے رو کے فرماندے نے مدینے دے باہر جا کے راواں ول ویکھدا رہیا ہورے کسے راہ چ میرا ماہی واپس آ جاوے. حضرت بلال حبشی دی حالت ہو گئی. نکے نکے بچے نو سینے لگا کے پوچھدے نے کدھر میرا ماہی ویکھیا جے؟ سرکار دا نام سن کے بچے روندے نے. تے بلال رو کے فرماندے نے جی کسے نو حضور نظری آؤں تے مینوں بھی وکھایا جے. مدینے دا ذرہ ذرہ رو پیا. سرکار مدینے نظری نہ آ رہے. صحابہ دے دل دی دنیا اجڑ گئی. ایک دن بھی آیا کہ حضرت بلال حبشی مدینہ چھڑ کے تے ملک شام ول ٹر پئے. مدینے کو حرام مچ گیا. لوگ دروازے کھول کے تے بلال حبشی دے واسطے اس طرح صحابہ کھڑے ہو گئے کہنے لگے بلال. امام ابن عساکر لکھ دیں صحابہ فرما بلال اسا تینو مدینہ چھڑ کے نہیں جان دینا. بلال رو کے فرما دینے میرا راہ نہ روکے جے میرا ماں ہی باجو دل نہیں جے لگدا. صدیق اکبر راہ رو کے فرما لگے بلال مدینہ چھڑ کے نہ جاؤں. رو کے فرما دینے ابو بکر جی جی اپنے لیے خریدیا ساجو تے میں نہیں جاندا تے جے یار لی خریدیا تے اج میرا راہ نہ روکے آ جائے. بلال مدینہ چھڑ کے جا رہے. سارے مدینے والے حضرت بلال نو مدینہ چھڑ کے جاندہ ویکھ کے رو رہے. او مدینہ تو باہر جا کے بلال نے مڑ کے جدو مدینے والے ویکھیا نا او جڑے مدینے چو یار دا مکھ ویکھے ادانا پڑدا سی او مدینے دیاں کھجوراں دے درخت نظری آئے. میرا دل کردا میں تانوں حضرت خواجہ غلام فرید دے دربار تے لے چلنا. اچھا بولو سبحان اللہ. بلال نے جڑے ویلے مدینے دیاں کھجوراں دے درخت ویکھے تے رو کے فرمان لگے اچیاں لمیاں لال کھجوراں تے پت جنا دے ساوے جس دم نال پریت ساڈی سکھڑو دم نظر نیا وے گلیاں ساکھوں سجد سیون ساکھوں بیڑا کھامن آوے غلام فریدا اٹھے ای بسنا کتے یار نظر نہ آوے. حضرت بلال روندے ملک شام آئے. دن بھی روندے نے رات بھی روندے نے. 6 مہینے روندیاں یادیاں یاداں چ گزر گئے. ادھی رات ڈھل گئی. ایک دن بلال دی ادھی رات ویلے اکھ لگ گئی. کملی والے بلال دے خواب دے اندر آئے. بلال نبی نو جتھا مار لے آؤ کہ سپنے اندر ہی ملے آؤ ان گل وچ پا لیاں در دی ماری اکھ نہ کھولا کتے پھر وچھڑنا جاواں. میرے آقا نے بلال سینے نہ لگا لیا. فرمایا بلال میرے نہ ناراض ہے. عرض کی تھی کملی والے تیرے غلاماں دا بھی غلام. فرمایا میرا مدینہ کیوں چھڑے آئی. عرض کی تھی کملی والے آؤ تسی نظری نہیں آتے میرا مدینے دل نہیں لگدا. حضور نے فرمایا بلال اٹھ مدینے آ جاؤ میرا تینوں ملن جی پیا کر جاؤ. ادھی رات ویلے بلال دی اکھ کھل گئی. روندے مدینہ طیبہ والے آ رہے. عرض کرتے کملی والے آؤ میرا بلال پہ آوندا. مدینہ دیا دیواراں نظر آئیاں. بلال تھاڑا مار کے رو گئے. جڑے ویلے مسجد نبی دے اندر آئے کدے اس نوکری چ جاندے نے کدے اس نوکری چ جاندے نے. اج کدے کملی والے آ بڑی دوروں بلائے عید کراوے. مدینہ دیا گلیاں چ حرام مچ گیا. اج نبی دا بلال آیا. صحابہ مسجد نبی جی بیٹھ کے روندے نے. اج نبی دا زمانہ یاد آیا.
کوئی دیواراں نوں ٹکراؤ مار کے پیار ہوندا ہے او نبی دے منبر نوں خالی ویکھ کے پیار ہوندا ہے حضرت بلال نے نبی دی قبر نوں کلاوا ماریا عرض کیتی سونیا اٹھ تیرا بلال آیا اٹھ کملی والا سینے نہ لگا لے صحابہ چیخا مار کے رو رہے صحابہ فرمایا بلال او اذان سنا دے جڑی نبی نو سنا دا رہا ہے بلال فرمان لگے صحابہ اگے یار دے کے اذان پڑھدا رہا میں یار وکھا دیو میں اذان پڑھ دیواں گا صحابہ چیخا مار کے رو رہے حضرت امام حسن حسین آئے کہنے لگے چاچا بلال او اذان سنا دے جڑی نانے نو سنا دا رہا ہے بلال نے نبی دے دوتیاں نو سینے نال لگایا نبی دے منبر دے سامنے کھلو کے کنا چگلیاں بلال اذان شروع کر دیتی بلال دی آواز گونگی مدینے دیاں گلیاں چ کوہرام مچ گیا یا کتاباں چ پڑھیا پردگار کواریاں بچیاں روندیاں گلیاں چ آ گئیاں ماواں دودھ پلاندے بچیاں نوں سٹ کے دوڑ پئیاں نکے نکے بچے مدینے دیاں گلیاں چ روندے نے ماواں بھی روندیاں بچے بھی روندے نے بچے رو کے کہندے اماں بلال آ گئے نبی کدوں آنا ہے ماواں چیخاں مار کے روندیاں حضرت بلال اذان پڑھی جا رہے آپ نے پڑھیا اشہد ان محمد رسول اللہ کملی والے دے نام تے چیخاں بلند ہو گئیاں جب نبی دی دیواراں چوں پانی نکل آیا بلال نے آنکھ کھول کے دیکھیا نبی دا منبر خالی نظری آیا چیخ مار کے بے ہوش ہو گئے ہوش آیا 3 دن دے بعد اپنی سواری تے بیٹھ کے ملک شام ٹر پئے مڑ کے نبی دی قبر والے ویکھیا فرمان لگے ہجر تیرا جے پانی منگے ان خون نہ دے کیڑا جی کردا تینوں کول بٹھا کے درد پران چھیڑا بلال نے روندیا مدینہ چھوڑیا ساری زندگی پھر ملک شام ہی گزاری وہ بلال جن نے کدے عید بھی نواں سوٹ نہیں سلایا جدو موت دا ویلا آیا تے نواں سوٹ سلا لیا بیوی رو رہی تھی آپ مسکرا رہے بیوی کہنے لگی میں رونی ہے تسی ہس دیکھے ہوں فرمایا تو میری جدائی تو رو رہی ہے تے میں ہسنا جے قبر چ میری ماہی نال ملاقات ہوئے گی کوئی لگیاں والے چپ نہیں کر دیتے یہ لکھ دلا سے ٹر جامن محبوب جنہ دے پھر جامن کیڑے پاسے گرامی قدر حضرات مکھ بھی یار دا ویخ دے سن تے پھر یار دا مکھ ویخ کے ذکر بھی یار دے کرتے سن کتنے نصیبہ والے لوگ سن ورفعنا لک ذکرک اللہ اپنے محبوب دے ذکر نو بلندیاں ہی ایسی عطا فرمائیا گرامی قدر میں دعا کرنا اللہ کاری غلام علی صاحب نقشبندی اللہ انہ دے والد گرامی دے درجات دی بلندی فرمائے اس محفل دا ثواب انہوں نے پہنچا کے اللہ انہوں دی قبر منور فرمائے دور و نزدیک تو جتنے احباب آئے اللہ انہوں جانا قبول فرمائے اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی سیدنا و مولانا محمد و صحاب سیدنا و مولانا محمد و بارک وسلم الہی نبی کریم علیہ السلام دا صدقہ سری عجزانہ حاضری قبول فرما الہی غلام علی صاحب نقشبندی اور انہ دے دیگر معاونین جنہوں نے محفل مبارک بچ دم دل میں خدم سخن حصہ لیا تمام دے کاروبار مال جان صحت عمر مریض کمائیں برکت عطا فرما نبی کریم دی آل اولاد دا صدقہ تمام بے اولاد نو نیک تے صالح اولاد نو رینا نصیب فرما حضور دے بچیاں دا صدقہ حضور دے بچپن دا واسطہ مولا ساڑیاں اولاد نو بھی نیک تے صالح لمبیاں زندگیاں تندرستی نیکیاں علم عمل ادب کامیابی آسانیاں تے حیاواں والی نصیب فرما نبی کریم علیہ السلام دے جوڑے پاکاں دی خیرات مولا تمام دے گھراں چ خوشیاں سکھ تے سکون دیاں دولت نصیب فرما رزق حلال دی کشادگی نصیب فرما کاری غلام علی نقشبندی صاحب ثنا خان رسول نے
ساری زندگی تیرے محبوب دے گن گائے مولا انہاں دے نطق وچ مزید برکات نصیب فرما بچیاں نوں صحت و عافیت والیاں زندگیاں نصیب فرما نبی کریم دی آل اولاد دا صدقہ مولا بے اولاداں نوں نیک تے صالح اولاد نورینہ نصیب فرما نبی کریم دی امت دے جتنے بیمار نے حضرت امام زین العابدین بیمار کربلا دا صدقہ صحت یابی نصیب فرما عمر خضری نصیب فرما نبی کریم علیہ السلام دی دعاواں دے صدقے ساڈیاں دعاواں نوں مستجاب فرما حضور دے سجدے دا واسطہ سن پنج گانا نماز با جماعت دی توفیق نصیب فرما علماء اہل سنت خطباء طلباء ائمہ مساجد جڑے تشریف لے کے آئے مولا تمام دے علم و عمل فضل تے عزت وچ اضافہ فرما نبی کریم علیہ السلام دے گنبد خضرا دی ہر سال بار بار زیارت حاضری مرات حج نصیب فرما وافوض امری الا اللہ ان اللہ بصیر بالعباد اگر دعوت رد کنی ور قبول منو دستو دامان آل رسول وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد و آل صحب اجمعین برحمتک یا ارحم